بسم الله الرحمن الرحيم. اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم والا اے۔ إذا السماء انفطرت۔ جدوں آسمان پاٹ جائے گا۔ وإذا الكواكب انتثرت۔ تے جدوں تارے جھڑ جان گے۔ وإذا البحار فجرت۔ تے جدوں سمندر پاڑ دتے جان گے۔ وإذا القبور بعثرت۔ تے جدوں قبراں پٹ دتیاں جان گیاں۔ علمت نفس ما قدمت وأخرت۔ فیر ہر جی جان لے گا جو اوہنے اگے گھلیا تے جو پچھے چھڈیا۔ يا أيها الإنسان ما غرك بربك الكريم۔ او بندیا، تینوں کس شے نے اپنے کریم رب بارے دھوکے وچ پایا اے؟ الذي خلقك فسواك فعدلك۔ اوہ جنھے تینوں بنایا، فیر تینوں ٹھیک کیتا، فیر تینوں برابر کیتا۔ في أي صورة ما شاء ركبك۔ اوہنے جس صورت وچ وی چاہیا، تینوں جوڑیا۔ كلا بل تكذبون بالدين۔ ہرگز نہیں، سگوں تسی لوک بدلے توں انکار دے او۔ وإن عليكم لحافظين۔ حالاں بے شک تہاڈے تے لازماً راکھے یعنی فرشتے مقرر نیں۔ كراما كاتبين۔ جیہڑے عزتاں والے لکھیارے نیں۔ يعلمون ما تفعلون۔ اوہ جاندے نیں جو تسی کردے او۔ إن الأبرار لفي نعيم۔ بے شک نیکوکار ضرور نعمتاں یعنی جنت وچ ہون گے۔ وإن الفجار لفي جحيم۔ تے بے شک مندکار ضرور بھڑکدی دوزخ وچ ہون گے۔ يصلونها يوم الدين۔ اوہ حساب والے دیہاڑے اوہدے وچ جھلسن گے۔ وما هم عنها بغائبين۔ تے اوہ اوہدے یعنی جہنم وچوں کدی لکن والے نہیں ہون گے۔ وما أدراك ما يوم الدين۔ تے تینوں کی خبر ہووے بھئی حساب دا دیہاڑا کی اے؟ ثم ما أدراك ما يوم الدين۔ مڑ توں کی جانے بھئی حساب دا دیہاڑا کی اے؟ يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله۔ اوس دیہاڑے کوئی جان کسے جان لئی کسے شے دا اختیار نہیں رکھے گی، تے حکم اوس دیہاڑے صرف اللہ دا ہووے گا۔